والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت من سب نبیًا ماشاءاللہ جی تمام عاشقان رسول موجود نے تسی وہ لوگ ہو کہ جڑے بابا جی نے اپنی پوری زندگی محنت کر کے رسول اللہ دی عزت تے پہرا دین واسطے جنہاں نو تیار کیتا آقا کریم دی عزت تے پہرا دین واسطے تیار کیتا سب دے علم دے اندر ہے کہ ترنے تو بعد معاہدہ ہویا اور معاہدے دے اندر نور اللہ قادری بھی موجود سی شیخ رشید بھی موجود سی لیکن بعد دے اندر وہ لوگ معاہدے تو مکر گئے قبلہ امیر المجاہدین دے لخت جگر نور نظر قائد ملت اسلامیہ حضرت علامہ مولانا حافظ سعد حسین رضوی صاحب حافظہ اللہ آپ 6 ماہ ہو گئے اجے تک جیل دے اندر موجود نے اے حکومت دی وعدہ خلافی دی وجہ تو سب کچھ ہو رہا ہے اور اسی یہ فیصلہ کیتا ہے کہ اسی اتھے موجود رہاں گے توجہ بھائی اسی انشاءاللہ العزیز اتھے موجود رہاں گے دونوں روڈ چل دے رہن گے اور روڈاں دے نال نال فٹ پاتھاں تے کتبے لے کے جتھوں تک لائنہ بنن گیا سارا احتجاج جاری رہے